الحمد لله الذي لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین دی ذات ببرکات واسطے ہے. درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء عبداللہ دے لخت دیگر فاطمہ دے بابا وبکر دے آقا سیدنا جناب محمد رسول اللہ. سارے نہیں بولے نبی پاک دا نام آئے مسجد گون جائے جناب محمد. جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود پڑھتا ہے وہ بندے تے رحمت ہوندی ہے جناب محمد. جڑا بندہ نبی پاک دا نام سن کے درود نہیں پڑھدا وہ بندہ لعنتی جے. خیال کر رہا جے جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالواس. سامعین محترم، قرآن پاک کی جو آیت مبارکہ میں اس وقت تلاوت کر چکی ہوں، اس آیت اندر اللہ فرماندے نے دنیا کائنات دے اندر زندگی گزارنے والوں میرے نبی دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ ضابطہ حیات ہے. دن ہوئے رات ہوئے سردی ہوئے گرمی ہوئے خوشی ہوئے غمی ہوئے جدوں بھی تسی کوئی عمل کرنا ہے کوئی کام کرنا ہے میرے نبی دی زندگی طریقہ سنت ویکھ کے پھر کرنا ہے. انج سمجھو ہاتھ اٹھے تے نبی دے حکم دے مطابق، اکھ کھلے تے پیغمبر دے حکم دے مطابق، تیرے کان اندر آواز پہے تے نبی دی سنت دی، تیرا قدم اٹھے تے پیغمبر دی حدیث دے مطابق اٹھے، زبان جو کوئی جملہ نکلے تے پیغمبر دی حدیث دے مطابق نکلے، پھر میری تو اڈی زندگی دنیا دی زندگی بھی کامیاب ہے، قبر دے اندر بھی زندگی کامیاب ہے تے محشر دے میدان اندر بھی وہ بندہ بولو کامیاب ہے. جیڑے بندے نے ہر عمل اندر نبی پاک دی سنت نو ویکھیا ہے تے جیڑا بندہ نبی پاک دی سنت دا خیال نہیں کردا
ان دے بارے نبی پاک نے کی حکم دیتا ہے؟ 12 قسم ہے جیڑا بندہ ایک کام کرتا ہے فلیس منا، وہ بندہ ساڈے وچوں ہی کوئی نہیں۔ وقت کی قلت کے پیش نظر میں تواڈے سامنے صرف 6 قسم دے لوگ رکھاں گا، کیونکہ یہ باٹیاں دا موسم ہے۔ میں چاہنا ذرا جلدی گفتگو مکمل ہوئے، قاری صاحب دا بیان شروع ہو جائے۔ ذرا توجہ کرے جے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ فرماندے نے لوگو میرے نبی دی زندگی تو اٹھے واسے بہترین نمونہ جے، ضابطہ حیات صبح آنکھ کھولنی پیغمبر دے حکم دے مطابق، دین گزارنا ہے پیغمبر دی حدیث دے مطابق۔ جتنے میرے پیغمبر دا آرڈر آ جائے، پیغمبر دی حدیث آ جائے، پیغمبر دا فرمان آ جائے، سار تسلیم خام کر دینا چاہیے جی۔ اور یاد رکھے آجے کوئی بندہ ایسا نہیں جے جڑا کہ میں جنت اندر نہیں جانا۔ ہر بندہ چاہتا ہے میں جنت ویچ جانا ہے۔ اگر جنت ویچ جانا چاہتے ہو پھر نبی دی سنت دے عمل کرنا پائے گا، نبی پاک دے طریقے دے عمل کرنا پائے گا۔ نہیں سمجھ آئی جہاں نبی پاک دی حدیث پاک نوٹ کرے آجے۔ آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی۔ آقا فرماندے نے جن نے میری سنت دے نال پیار کیتا، میری سنت دے نال محبت کیتی ہے، یہ بندہ جنت دے رسے تے جا رہے آجے، یہ بندہ جنت دے موٹر وے تے جا رہے آجے، یہ بندہ جنت دی شارہ تے جا رہے آجے۔ جیڑا بندہ نبی پاک دی سنت چھڑ دیندہ ہے، نبی پاک دا طریقہ دیکھو نا، بڑے بڑے اسی عمل کرنے نمازہ پڑھنے لیکن اپنی مرضی دے مطابق، روزے رکھنے اپنی مرضی دے مطابق۔ نبی پاک علیہ السلام فرماتے ہیں اور دنیا دے اندر زندگی گزارنے والوں نماز انج پڑھ لیے جنہیں مینوں پڑھ دیا بیٹھے آجے۔ فرمایا صلو کما رأیتمونی اصلی۔ ہن ویکھنے نماز سے اسی پڑھنے کیا ساڈا طریقہ نبی پاک والا ہے کہ کوئی نہیں؟ میرے پیغمبر دی سنت کیا ہے، پیغمبر دا طریقہ کیا جے؟ اب ایک آجے فَمَنْ رَغِبَ عَنْ سُنَّتِي، جیڑا بندہ نبی پاک دی سنت تے عمل کردا جے وہ تے جنت دے رسے تے جا رہے ہیں۔ جیڑا بندہ نبی پاک دی سنت چھڑ دیندے ہے، نبی پاک دا طریقہ چھڑ دیندے ہے، وہ بندہ جہنم دے رسے تے جا رہے آجے۔ اب ایک آجے توجہ کرے آجے، غور کرے آجے۔ نماز پڑھنا بھی نبی پاک کی سنت ہے، جویں نماز نبی پاک نے پڑھی ہے اونج پڑھنا بھی سنت ہے۔ میرے پیغمبر فرماتے ہیں اذا افتتح الصلاۃ رفع یدیہ حذو منکبیہ۔ میرے پیغمبر نماز شروع کر دے تے رفع الیدین کر دے، رکوع اندر جاندے تے رفع الیدین کر دے، رکوع تو سر اٹھاندے تے رفع الیدین کر دے۔ ایک کام کرنا میرے نبی دی بولو سنت ہے، تے جڑا نبی دی سنت تے عمل کردا جے، میرے پیغمبر دے طریقے تے عمل کردا جے، وہ بندہ جنت دے موٹر وے تے جا رہے آجے۔ ویکھیاں جدرا توجہ کرے آجے، غور کرے آجے۔ جیڑا بندہ نبی پاک کی سنت چھڑ دیندے ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا ہے من رغب عن سنتی فلیس منی۔ جڑا بندہ ساڈی سنت چھڑ دیندا ہے، میرا طریقہ چھڑ دیندا جی، وہ بندہ میرے ساڈے وچوں ہی کوئی نہیں جی۔ اس واسطے حضرات کوئی بھی عمل کرنا ہے نبی پاک دے طریقے دے مطابق، میں نہیں جے کہہ رہا قرآن کہہ رہا
جی قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی پاک علیہ السلام دے طریقے نو اپناؤ، میرے پیغمبر دی سنت عمل کی دیئے، پیغمبر دے طریقے تے عمل کی دیئے، پیغمبر دی سنت نو پکڑ لیجئے۔ آورا توجہ کرے آجے، غور کرے آجے، عمل جنہ مرضی بڑا کری جاؤ، اگر نبی پاک دی مور نہیں دے قابل قبول نہیں دے ہو سکتا، پاویں نماز ہے، پاویں روزہ ہے، پاویں صدقہ خیرات ہے، پاویں حج ہے، پاویں جہاد ہے، اگر نبی پاک کے طریقے دے مطابق کوئی نہیں دے عمل قابل قبول نہیں دے ہو سکتا۔ تین صحابی نبی پاک دی کرم درائی، دروازہ کھٹکھٹایا گیا، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے کلو سوال کر دینے، نبی پاک کر اندر ہے نہیں، فرمایا نبی پاک دے کوئی نہیں، عرضہ کر دینے اما جی سنو نبی پاک دی عبادت متعلق دسیا جائے، میرے پیغمبر دی زوجہ محترمہ میری توڑی ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک کی عبادت متعلق دسیا جائے، میرے پیغمبر رات آرام بھی کر دینے، رات کو سوندے بھی نے تے قیام بھی کر دینے، نبی پاک روزہ رکھ دے بنے تے افطار بھی کر دینے، میرے پیغمبر نے شادیاں بھی کی دیا نے۔ یہ تین بندے عام لوگ نہیں، گل بڑی سننے والی دے 209 دے والے ہو، میرے پیغمبر نے صحابی کہنے نے نبی پاک جنتی نے، جنت دے مالک نے، حوض کوثر دے مالک نے، تے سانو تے عمل زیادہ کرنا چاہیے جی۔ ایک صحابی بولے ہے میں آج تو بعد روزہ رکھنا ہے، ناغا نہیں دے کرنا، رات میں نبی پاک کچھ وقت سن دینے، کچھ قیام کر دینے، میں ساری رات قیام کرانگا۔ تیسرا بندہ بولے ہے نبی پاک نے شادیاں کی دیا، میں شادی نہیں کرنی، کیونکہ بندہ الجھنا اندر پہ جاندہ ہے، بس میں اللہ دی عبادت کرانگا۔ یہ تینے بندے گلہ کہہ کے ٹور گئے، میرے پیغمبر کارندر تشریف لے کے آئے، اما جی عائشہ نے سارا واقعہ بیان کیتا ہے، نبی پاک نے تینہ صحابیوں بلا لے ہے، آقا فرماتے نے میرے صحابہ عمل اوہی ہے جڑا میں محمد نے کر چھڑے آئے، جڑا بندہ اضافہ کرے گا اندہ اجر نہیں ملے گا، ثواب نہیں دے ملے گا۔ اس واسطے حضرات میں نو تو انہوں چاہیدہ دے نبی پاک دی حدیث عمل کیتا جائے، پیغمبر دی سنت عمل کیتا جائے۔ کیوں؟ قرآن کہہ رہا دے، قرآن فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دی زندگی میرے توڑے واسے بہترین نمونہ دے۔ جڑے بندے نے نبی پاک دا طریقہ چھڑ دیتا ہے، نبی پاک دی سنت چھڑ دیتی ہے، نبی پاک نے فرمایا فلیس منا، ایسا بندہ میری امت بچوں نہیں دے ہو سکتا۔ نہیں سمجھ آئی ایک دوسرا بندہ سنیا جی، آقا فرماندے نے من تشبہ بقوم فہو منہم، آقا فرماندے نے جڑا بندہ لوگاں دی مشابہت کردہ ہے، غیر مسلمان دی مشابہت کردہ ہے، جنہ دی مشابہت کردہ ہے انہاں دے نال اٹھایا جائے گا، انہاں دے نال کھڑا کیتا جائے گا۔ آج ساڑھے مسلمان جڑے نے نوجوان بچے تے بچیاں انہاں دا جناب طور طریقہ مسلمانہ والا نہیں رہ گیا، کلمہ نبی دا پڑھے آئے، ایک جوان مسلمان گیا حجام دی دکان تے حمام تے، کہندا میرے بال انج بنا دے جنہیں فلاں انڈیا دے کنجر دے بال نے، کلمہ نبی دا پڑھے آئے، طریقہ کندہ اپنایا جے، ابھی گیا جے درہ توجہ کرے آجے، یہ جناب ویلنٹائن ڈے کیوں بنائی جاندے ہو، ایک انہ دی مشابہت، اپریل
ہن کنہ دی مشابہت ہے اے جڑی بسنت مناؤندے ہو بسنت یہ کنہ دی مشابہت ہے یہ تو مسلمانہ دا طریقہ ہی نہیں کہ نبی پاک نے فرمایا من تشبہ بقوم یہ تے انڈیا دے لوگاں دی بسنت انہاں دی رضا میں انہاں دا طریقہ اج دے مسلمان تے یہود و نصارا تے ہندو تے بدھ مت دا طریقہ اپنائی جاندے نے نبی پاک فرماندے نے من تشبہ بقوم جڑا بندہ جس قوم دی مشابہت کرے گا انہاں دے نال ہی کھڑا کیتا جائے گا ساڈے نوجوان بڑھیاں ڈوندے نظر آوندے نے بسنت مناؤندے نظر آوندے تیرا فیصل آباد شہر اندر اے بڑھیاں ڈوندیاں ڈور دے نال ایک نوجوان دی جناب جان چلی گئی ضائع ہو گئی وجہ کی ہے سبب کی ہے اسی نبی پاک دا طریقہ چھڈیا نبی پاک دی سنت چھڈی غیرات نال مشابہت کی دیئے نبی پاک فرماندے نے جنہ دی مشابہت کرو گے انہاں دے وچوں ساڈے وچوں بندہ نہیں ہو سکتا تیسرے نمبر تے نبی پاک نے کی فرمایا آقا فرماندے نے جڑا بندہ جادو کردا ہے یا جادو کرواوندا ہے مسلمان تا نہیں جادو کردے جی نبی پاک نے فرمایا من جڑا بندہ جادو کردا ہے جادو کرواوندا ہے فلیس منا ایسا بندہ میری امت جو ہو سکدا ایتھے مسلمان جادو کردا ہے کلمہ نبی دا پڑھیا ہے پائی نے رشتہ نہیں دیتا ان دی بیٹی تے جادو کر چڑھیا پہن نے رشتہ نہیں دیتا ان دے بچیاں تے جادو کر چڑھیا جادو کرنے والا بھی مسلمان ہے جن دے کیتا جا رہا بھی مسلمان ہے لیکن نبی پاک علیہ السلام نے فرمایا ایسا بندہ فلیسا منا پاما بندہ ہوئے پاما بی بی ہوئے پاما بابا ہوئے میری امت دے وچوں نہیں ہو سکتا امام شافعی رحمت اللہ علیہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امام مالک رحمت اللہ علیہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ تینہ امامہ دا موقف تے فتوائے وے جڑا بندہ جادو کردائے کفریہ کم کردائے ایسا بندہ جادو کرنے والا بندہ واجب القتل کفریہ عمل پیا کردائے امام شافعی رحمت اللہ علیہ دا فتوائے وے فرمایا سارے نہیں جڑا بندہ کفریہ عمل کردائے جڑا بندہ شرکیہ جادو کردہ ہے ایسے عمال کردہ ہے ان دے واسے حکام ہے حضرات اسی کڑے پاسے جا رہے ہیں کلمہ نبی دا پڑھ دیا تے در جادو بھی کیتی جا رہے ہیں کلمہ نبی دا پڑھ دیا کہ دوسرے تے جادو چلائی جا رہے ہیں نبی پاک فرماندے نے فلیسا منا ایسا بندہ بھی ساڈے وچوں نہیں ہو سکدا آؤ حضرات مسلمان کلمہ نبی دا پڑھیا جے حدیثاں بھی نبی پاک دیاں پڑھو طریقہ بھی نبی پاک دا اپناؤ اللہ دا قرآن اعلان کر رہا جے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا بہترین نمونہ ضابطہ حیات زندگی گزارنا چاہتے ہو تے پیغمبر دے طریقے دے مطابق گزاریا کرو نہیں سمجھ آئی ذرا توجہ فرمایا جی نبی پاک فرماتے نے جڑا بندہ کاہن بندہ جادوگر بندہ ہاتھ ویکھن والا ہاتھ ویکھدا ہے تے میں نجوم رکھدا ہے ہاتھ وکھاؤ کہندا تاڑیاں ہاتھ دیاں لکیراں ویکھ کے میں دساں گا شادیاں کنیاں ہونیاں نے گڈیاں کنیاں نے بڑھیاں کنیاں نے دولت کنی ہے ہاتھ ویکھ کے دس دے کیوں بھائی اے کام کرنے والا بندہ بھی فرمایا فلیسا منا ساڈی امت دے وچوں نہیں ہو سکدا لیکن ایتھے سارا ٹبر ہی یہ کام کردا ہے ہاتھ وکھاؤ کیوں جی یہ تواڈے نال ہاتھ کرنا ہے
हथ विखाओ तुहाडे नाल यही गल हुई ना, और की होया? हथ विखाओ, तुहाडे नाल हथ करना है। साडे एक दोस्त ने मलक अब्दुल रहमान साहिवाल कहते ने मैं ना मुल्तान गया तो उत्थे एक बंदा फुटपाथ से बैठा, हथ वेखी जाए बीबियां बंदे, हाँ जी इन्नियां शादियां ने, दौलत बड़ी है, कोठियां बड़ियां ने। इन्ना मैं नहीं सोचा भी मैं भी मुखा लेना आपदा हथ। कह लगा भी मैं उन्होंने आख्या भी मेरा हथ वेख के दसो भला। मैं हथ फड़ाया, कहना हाँ बच्चा की पूछना चाहता? कहना मैं आख्या जी मेरा नाम दसो। की दसो? नाम दसो। मेरा नाम दसो, मेरा नाम पूछ बच्चा की पूछना? उन्हें कहा मेरा नाम दस। फिर चुप। उन्हें कहा मेरा हाथ तेरे हाथ विच, मैं तेरे सामने बैठा, मेरा नाम दस। जिड्डा मर्जी बड़ा जादूगर होए, काले इलम वाला होए, ना दस सकदा। ये झूठे फराड है, लोगों दे ईमान दे डाकू ने, लोगों दे जनाब इज्जत दे डाकू बने बैठे ने। ना ना बंदा ऐसा काम करने वाला बंदा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया साडी उम्मत दे विचों नहीं हो सकदा। नहीं समझ आई, रत तवज्जो करिया जे, गौर करिया जे। नबी पाक फरमांदे ने जेड़ा बंदा छोटियां ते शफकत नहीं करदा, बड़ियां दा अदब नहीं करदा, फलैसा मिन्ना, ऐसा बंदा भी साडे विचों नहीं जे। इत्थे सगे बाप दा अदब नहीं करदा, सगी मां दा अदब नहीं करदा। 5 टाइम दा नमाजी है, मां दी गल नहीं मनदा। 5 टाइम दा नमाजी है, बाप दा गुस्सा है। हजरात जिदा बंदा कामयाब नहीं दे हो सकदा। आओ हजरात तवज्जो करिया जे, गौर करिया जे। नबी पाक फरमाते ने जेड़ा बंदा छोटियां ते शफकत नहीं करदा, बड़ियां दा अदब नहीं करदा। हजरात ते आम बंदे दी गल मैं करदा पिया वा, आम बुजुर्ग दी गल पिया करना वा। जेड़ा आम बुजुर्ग दी गल नहीं मनदा, बड़ियां दा अदब नहीं करदा, फरमाया ऐसा बंदा मेरी उम्मत दे विचों नहीं जे। ते जेड़ा बंदा बाप दा अदब नहीं करदा, अपने बुढ़े बाप दा हया नहीं जे करदा, अपनी बुढ़ी मां दा ख्याल नहीं करदा, वो बंदा जन्नत विच किवें जा सकदा जे? हजरात आओ, अगर जिंदगी अंदर कामयाबी चाहते हो फिर अपने मां बाप दा अदब करया करो, अपने बड़े दा हया करया कर, अपनी बुढ़ी मां दी खिदमत करया कर। जिंदगी अंदर कामयाबी चाहते हो फिर रब दी इबादत, मां बाप दी खिदमत दे अंदर मिलेगी। अल्लाह वाला बड़ा प्यारा तर्जुमा करदा देगी, कहंदा जे लोड़ बंदे अजे तैनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। सुभान अल्लाह। जे सुख चैन चाहते हो फिर मां बाप की खिदमत नाल मिलेगा। लोड़ बंदे अजे तैनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। कर वालिदैन दे आराम दा ख्याल, जिन्ना तैनू पालिया मुशक्कतां दे नाल। कदी ख्याल कर जिस तेरे बाप ने तेरे वास्ते दिन रात मेहनतां कीतियां, कोशिशां कीतियां, तेरे वास्ते दिन रात दियां कमाइयां लगाइयां, तैनू पढ़ाया। अल्लाह जानदा जदों स्कूलों छुट्टी हुंदी 1000 बच्चे दे विचों तेरा बाप पछाण लैंदा है, औ मेरा लाल आ रही है, औ मेरा बेटा आ रही है। अज जवान हो गई है, मां बाप की खिदमत नहीं करता, अपने बुढ़े बाप का हया नहीं करता, अपनी मुंडी मां का अदब नहीं करता। हजरात मां बाप तुहाडे को निमत ने, बाप जिंदा है ते खिदमत करया कर, टुर गए ने ते दुआ करया कर, निमत दोबारा नहीं लभया करदी। मां जिंदा ही खिदमत कर। अल्लाह की कसम उठा के कहना मेरी वालदा फौत हो गई, 36 साल हो गए ने,
मां किन्नू आका इंजदी शख्सियत नजर नहीं दे आउंदी। इस वास्ते मां बाप की खिदमत कर, जिंदा ने खिदमत कर, टुर के ने दुआ करया कर, ये नेमत दोबारा नहीं लभया करती। मबे इन राजते मना ले दोस्ता, जगमियां प्यार दियां पाले दोस्ता। मां बाप नाराज ने, राजी कर लो, सुलह कर लो, माफी मांग लो। ते जे हजरात फौत हो गए ने ते दुआ करया कर। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने भला किया कि आजे आका फरमांदे ने जेड़ा बंदा बड़ियां दा अदब नहीं करदा, छोटियां ते शफकत नहीं करदा, आका फरमांदे ने फलैसा बिन्ना, ऐसा बंदा भी साडे विचों नहीं है। दस तेरियां नमाज़ां किधर जान गियां, तेरे रोजे किधर जान के नहीं समझ आए। जरा तवज्जो करिया जे, आखिरी जुमले नोट करिया जे। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया, आका फरमांदे ने मन गश्शा फलैसा मिन्ना, जिहड़ा बंदा मिलावट करदा है वो बंदा भी साडे विचों। आपा तो मेरा ख्याल कोई बंदा मिलावट नहीं करता। पाकिस्तान अंदर हर शहर विच मिलावट है जी। नबी पाक ने फरमाया मन गश्शा फलैसा मिन्ना, जिहड़ा बंदा मिलावट करता साडे विचों नहीं हो सकदा। इत्थे दी लाल मिर्चां दे विच पक रंग करके पाई जा रहा है, हल्दी दे विच इट्टां पीस के पाई जा रहा जी, छिलके दे विच सूजी मिलाई जा रहा जी, आटे अंदर मिलावट, चीनी अंदर मिलावट, घ्यो अंदर मिलावट, आयल अंदर मिलावट, दाल अंदर मिलावट, हजरात मेहंदी अंदर मिलावट, हजरात केड़ी केड़ी गल दसां दुध अंदर मिलावट, आबे ज़मज़म विच भी मिलावट। इंज है कि नहीं, हाजी उमरा करके आया, हज करके आया, ये बाजारों बोतल लगदी उत्ते लिया आगे ज़मज़म, एक कैन पानी का है, सारा पिंड ही भुगताता, सारी बरादरी भुगता दी बिच मिला। किते नहीं लिखा भी सारे देना जरूरी है, चलो तुसी देना है थोड़ा दे दियो, मिलावट ना करो। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मन गश्शा फलैसा मिन्ना, जिहड़ा बंदा मिलावट करदा वो भी साडे विच हो सकदा नहीं हो सकदा। इस वास्ते अपना तरीका उठना बैठना चलना फिरना, खानदान कुंबा कबीला बरादरी तिजारत दुकानदारी बैंक बैलेंस लालो नहार देना और आज शबरोत हर काम अंदर नबी पाक का तरीका, नबी पाक की सुन्नत देखो। जिन्हें नबी की सुन्नत पे अमल किया वो जन्नत के रिश्ते से जा रहे हैं, उनकी मंजिल जन्नत है। ते जिन्हें नबी का तरीका, नबी की सुन्नत छड़ दी है वो बंदा और रास्ते से जा रही है, उन्हें ख्याल करना चाहिए। अल्लाह को दुआ है कि चंद बातें मैं अर्ज की दी ने, अल्लाह ताला सही माने अंदर सानू कुरान और हदीस से अमल करने की तौफीक अता फरमाए। व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।